والحمد ثناء الہی جو مالک ہر دا اس دا نام چتارن والا کسے میدان نہیں ہر دا تیری اوٹ پناہ خدایا اور نہیں کچھ سجدہ جس دیوے آپ جگائیں قد کسے دی مجدہ عدل کرے تو تھر تھر کمبن اچھیاں شانوں والے فضل کرے تو بخشے جان میں ورگے مغالے فضل تیرے دی آس کریموں اور غرور نہ کوئی صدقہ پاک نبی سرور دا صدقہ پاک نبی سرور دا بخش خطا جوئی جے لکھواری اتر گلابوں جے لکھواری اتر گلابوں تو یہ نت زبانہ صفت انہاں دے لائق نائی ای کلمے دا کاما شان نبی وچ آیاں شان نبی وچ آیاں آما لوکاں خبر نہ گائی خاصا رمضان پایاں آما خبر نہ گائی خاصا رمضان پایاں او محبوب حبیب ربانا آمی روز حشر دا آپ یتیم یتیماں تائی ہاتھ سرے دے تر دا آدم اجے نہ ہویا پیدا نہ چند ستارے او دوئی نور محمد والا او دوئی نور محمد والا دیندہ سی چمکار فرمادن نور محمد روشن آدم اجے نہ ہویا اول
کردوں میں پاسے اوہو مل کھلو یا اول یا کردوں میں پاسے اوہو مل کھلو یا جے سونا میرے دکھ وچ رالی سکھ یونا تو وارے دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے صدقہ شاہ جیلانی فرماندے نے پیر سنے وچ نہر شک دے بیڑا میرا تاری پیر سنے وچ نہر شک دے بیڑا میرا تاری میں عاجز مسکین بندے نو نال ایمان دے ماری فرماندے نے توڑے رد سوال کرے تو توڑے عرض قبولے میں بھی دوئی جہانی پھڑے دامن یا